جہاں ساری زندگی داتا صاحب دے کھادا تے داتا صاحب دے حق چ نہیں بول دے. جے کانا رنجیت سنگھ شیر پنجاب ہے پھر داتا علی حجویری کون؟ اتنے پورے برے صغیر کوئی مسلمانوں دے شیر آئے ہی کوئی نہیں. او دے نال تلوار لٹکا دیتی. اور قلعہ جڑا او مغلیہ دا قلعہ ہے سامنے مسجد عالمگیری نال جناب لیٹیا اقبال. اور چلو تسی داڑھی تے پگڑی نال تے تانوں ضد ہے اور اقبال نال تے کوئی نہیں. نہ اقبال دا مجسمہ قلعے چ لاؤ اتھے لاؤ تے چلو تسی انہوں شیر پنجاب نہیں مندے تے نہ منو. اے تے مندے ہو نا کہ مصور پاکستان ہے. اتنا حق تا دا بندا ہے کہ اقبال دا اقبال دا مجسمہ ہی اتھے لا دیو تے اقبال تے جناب ہاتھ چو قلم پکڑا دیو تے نال شاہین کھڑا کر دیو جے اقبال بھائی جی سوچ رہا پاکستان دا بقول تواڈے ہن تے تسی او تصویر لانے بھی چھڑ دیتی اقبال دی. بھائی اقبال تو سوچیا کنج سی پاکستان دا. تسی تے اقبال نال بھی دشمنی کما لئیے. اقبال دے اتھے لا دیو قائد اعظم دا اتھے مجسمہ لا دیو دے تھلے لکھ دیو بانی ہے پاکستان. جے انہوں شیر ہند نہیں کہندے تے کم از کم بانی ہے پاکستان ہی لکھ دیو. اور سکھ دا مجسمہ لان دا کیا مطلب ہے سانو بھی دسو. ہاں جڑے سکھ دا مجسمہ لاندے تے کرتارپور تے 14 ارب روپے لاندے تے اتھے بیٹھا رہا. اور گرو نانک 18 سال کرتارپور تے داتا صاحب نو بھاٹی چوک وچ بیٹھے 1000 سال ہو گیا. کیوں جی 18 سال سکھ بیٹھے تو 105 یا 4 میں ہوں صحیح اخبار دا میں عدد یاد نہیں 104 ہے یا 5 دا عدد ہے 105 ایکڑ زمین مسلمانہ دے پنڈ تسی اٹھا دیتے. گرو نانک جتھے جناب بیٹھا رہا 18 سال اور جتھے داتا علی حجویری 1000 سال ہویا. بابے دا حق ہی کوئی نہیں.